سرکار کی آمد، مدنی کی آمد، مکی کی آمد، نعرہ محبوب جی ہویا رب کولو جڑی گل منوائے منوا عمل برے ساڈے نیک لکھائیں لکھوا سکدے تے خلیل جے پروان کو جد درد بلائیں بلوا سکدے جد درد بلوا سکدے تے ہر غیب رب ہے غیب جس کو سرکار کے منبر میں لگایا جاتا جس کو سرکار کے منبر میں لگایا جاتا محمد صدا شروع تو لے کے آخر تک شیر نے دھیان دینا توجہ کرنی کہ اسا مجرم ہاں اسا مجرم ہاں گل صاف کریں دے پے ہاں کل بدیاں تے کل جرماں دا اعتراف کریں دے پے ہاں تے آئی یار آواز مدینے پاک وچوں انصاف کریں دے پے ہاں او ساڈی آل دا حاکم نہ کرے او تائیں معاف کریں دے پے ہاں اسی کی جانے شبیر دے رتبے اچے شان حسین دے لوہن کدی دلوں کھول کے ویکھت سہی ارمان حسین دے لوہن کدی دلوں کھول کے ویکھت سہی ارمان حسین دے لوہن میرے ورگے حاکم کئی حاکم دربار حسین دے بہن کعبہ